کڑیاں نچانا اقبال کا پاکستان نہیں، یہ ہے اقبال کا پاکستان، دہر میں عشق محمد سے اجالا کر دے۔ یہ اقبال کا پاکستان ہے جو میں بات کر رہا ہوں۔ ہاں جی، فریاد یا فرنگو دل آویزی یا فرنگ، فریاد دے شیرینی و پرویزی یا فرنگ، عالم ہما ویرانہ از چنگیزی یا فرنگ، معمار حرم باز بتا میر جہاں خیز، از خواب گراں خواب گراں خواب گراں خواب گراں۔ اقبال کہنا اٹھو مسلح بہت سو چکا، اٹھو مسلح بہت سو چکا، اٹھو مسلح بہت سو چکا، اب خود اٹھ کر حضور کے دین کی حفاظت کر۔ اٹھ شرع یورپ از نزائے کیلو کال، بررا کرداس پر گرگاں حلال۔ اقبال کہنا میں یورپ پڑھ کے آیا، اتھوں دے سارے بدماشاں نے فیصلہ کر لیا جتھے بھی مسلمان بھیڑ ملے انہوں کھا جا، ذبح کر کے کھا جا، ایویں کھا جا، تینوں کوئی نہیں پوچھے۔ نقش نو اندر جہاں باید نہاد، از کفن دزداں چے امید کشاد۔ اقبال کہنا اٹھو اپنے حرم اور دین کی خود حفاظت کر، کفن چوروں سے تمہیں امید ہے کہ تمہاری قبریں سلامت رکھیں گے؟ یہ اقبال ہے، میں ویسے چھڑ پہ ہاں اقبال دی طرف، ہاں یہ اقبال ہے جو میں قلندر لاہوری کی بات کر رہا ہوں۔ آج پوری قوم جناب قرآن، اقبال کہندا علم حق را در کفان داختی، باہر نانے نقدے دی در باختی۔ اقبال کہندا ہے قرآن تے حدیث تے بخاری تے شفا شریف، اے تے تیرے خیال وچ بھی قدریں گزری، اے تے تو چک کے رکھیاں کنڈ پیچھے۔ علم حق را در کفان داختی، باہر نانے نقدے دی در باختی۔ تے ساری زندگی ٹکر واسطے اے بی سی پڑھدا رہا۔ حفظ قرآن عظیم آئی، اقبال دے شعر میں سارے پڑھ رہا ہوں۔ حفظ قرآن عظیم آئی نے تست، حرف حق را فاش گفتن دین تست۔ اقبال کہندا تیرا کام سیا قرآن چک کے پوری دنیا تے پھردا، اٹھو باہر نکلو، یہ قرآن وہ ہے جو ہمارے آقا پر نازل ہوا۔ حفظ قرآن عظیم آئی نے تست، حرف حق را فاش گفتن دین تست۔ یہ جڑے جلال میرا آیا نا اس دے اوتے بھی اقبال گل کر کہندا نساکی ناز پیمانہ گفتم، حدیث عشق بے باکانہ گفتم۔ اقبال کہندا میرے کلام وچ نہ شراب دیاں گلاں، نہ شرابیاں دیاں گلاں، نہ پین والے دیاں گلاں، نہ پلانے والے دیاں گلاں۔ ہاں ایک بات ضرور ہے، میں حضور کے عشق کی بات بڑے بے باک کو کر کر کہا۔ میں کہا کیوں یورپ وچ پڑھیا ہوتا ہوں؟ کہنے لگا نہیں یورپ وچ نہیں پڑھیا، شنیدم آنچ از پاکان امت۔ کہنے لگا میں صدیق اکبر تو لے کے غازی علم الدین تک انجی سنیا، شنیدم آنچ از پاکان امت، ترابا شوخی رندانہ گفتہ، علم بیش کب ہستا ہوتیاں۔ اقبال کہندا علم ہوئے بغیر عشق تو دے شیطانی علم، علم بیش کب ہستا ہوتیاں، علم باش کب اللہ ہوتیاں۔ اقبال کہندا عشق تو بغیر علم ہوئے تے شیطانی، عشق دے نال علم ہوئے تے اللہ دی عطا ہے۔ او مدادو او کتابو او قلم، قلم توات نماز، او مدادو او کتابو او قلم، او صلاتو او امامو او حرم۔ اقبال کہندا مولوی نو سیدھا عشق رکھ سکدا، مولوی دے علم نو سیدھا عشق رکھ سکدا، تے کعبے جا کے بھی بندہ بے ایمان نہ بنے وہ بھی عشق رکھ سکدا، ورنہ اسے واپس آ کے کرے گا۔ ہاں او بتا دو او کتاب و قلم بھی سیدھا عشق رکھ سکدا، تے لکھائی بھی سیدھی عشق رکھ سکدی، اس تو بغیر عشق تو بغیر کوئی گل کوئی نہیں۔ کیوں جی؟ عشق سلطان ہے، عشق سلطان است و برہان مبین، عشق را ہر دو عالم زیر نگی۔ اقبال کہندا عشق کھلی دلیل بھی ہے تے بادشاہ بھی ہے، دو میں عشق دو میں جہان عشق دے تھلے، لا زمانو دوش و فردا یزو، لا مکانو زیر و بالا یزو۔ اقبال کہندا عشق ہے لا زمان۔ میں ہن حاجی صاحب کی قبر تے حاضر ہویا، میں کہا یہ تے پیو دی قبر تے بھی اتنے پھول کوئی نہیں پاندا، کنے پا دیتے؟ بولا جی قبر پہ کوئی پوچھنے والا نہیں ہوتا، شمع بھی جلاؤ تو اجالا نہیں ہوتا۔ ایک قبراں تے پھول ایویں نہیں پاندے، ایویں نہیں پاندے پھول، ہاں جی ایویں نہیں پاندے، ایویں تے بکواس لوگ کرتے، 2 دن پا کے ویکھو پتہ لگ جائے۔ اپنے پیو دی قبر کے سال بعد لوگ بیزار ہوتے ہیں، کھجی کوئی نہیں پاندا جا کے پنڈاں وچ، کھجی وہ کھجور پاندے تیاڑیاں کٹ کٹ کے پنڈاں، اپنے پیو دی قبر تے کھجور پان واسطے تیار کوئی نہیں، تے داتا صاحب تے غازی علم الدین دی قبر تے ٹوکرے پھلاں دے کون پاندا؟